ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد تہاڈے نال مخاطب ہاں۔ میرے اک بہت محبت، میرے بہت پیار والے علامہ سفیر عباس صاحب میرے کول بیٹھے نیں۔ ماشاءاللہ مولا دے ملنگ نیں۔ تے میں چاہنا بھئی ایہناں دے ہوندیاں میں بی بی فضہ دی شان دے وچ اک رباعی میں پیش کر رہیا۔ بی بی فضہ دے بخت بلند ہو گئے، جنہوں فاطمہ دے نور العین مل گئے۔ واہ واہ۔ بی بی فضہ دے بخت بلند ہو گئے، جنہوں فاطمہ دے نور العین مل گئے۔ اوہنے کرنی سی دنیا دی کی شاہی، جنہوں مولا دے پاک نعلین مل گئے۔ تارے مل گئے نبی دی اکھیاں دے، مولا علی دے دل دا چین مل گئے۔ جاگی فضہ دی قسمت جمیل چشتی، جنہوں حسن تے مولا حسین مل گئے۔ جاگی فضہ دی قسمت جمیل چشتی، جنہوں حسن تے مولا حسین مل گئے۔ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جہیاں گھڑیاں وی آؤندیاں نیں۔ واہ۔ وگڑی ہوئی انسان دے بخت والی رو رو اکھیاں گل بناؤندیاں نیں۔ رون والیاں دے بھاگ جاگدے نیں، رون والیاں دے بھاگ جاگدے نیں، جو نہیں روندیاں اوہ پچھتاؤندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غمِ حسین وچ روندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غمِ حسین وچ روندیاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں علامہ سفیر عباس تہاڈے نال مخاطب ہاں اور تمام دو جہان دے انساناں نوں آمدِ امیر المومنین حضرت علی بن ابی طالب علیہ السلام دی مبارکباد پیش کرنا۔ سبحان اللہ۔ اور ایہہ چار مصرعے میرے نال پنجابی ادب دا بہت وڈا نام، نعت گو، منقبت گو، شاعر آلِ عبا جناب قبلہ جمیل چشتی صاحب رونق افروز نے، اوہدی موجودگی دا فائدہ چکدے ہاں ایہہ چار مصرعے میں کہہ رہا ہوں کہ عجیب کیف ہے، عشقِ علی کی مستی ہے۔ سبحان اللہ۔ میرے ضمیر کی بستی ہی اس سے بستی ہے۔ آہا۔ عجیب کیف ہے، عشقِ علی کی مستی ہے، میرے ضمیر کی بستی ہی اس سے بستی ہے۔ سبحان اللہ۔ اور یہ میری ضد نہیں، تقاضائے وحدت ہے محسن، علی بغیر عبادت ہی بت پرستی ہے۔ ہائے ہائے۔ سرکار علامہ صائم چشتی اعلی اللہ مقامہ رضوان اللہ علیہ دے چار مصرعے امیر المومنین علی بن ابی طالب علیہ الصلوۃ والسلام دی بارگاہ، جیہڑے عالمگیر ہوئے، پوری دنیا نے سنے، نصرت صاحب نے ایہناں نوں پڑھیا ہے۔ سرکار علامہ فرماندے نیں کہ بغیر حبِ علی مدعا نہیں ملتا، عبادتوں کا بھی ہرگز صلہ نہیں ملتا۔ خدا کے بندو، غور سے سنو خدا کی قسم، جسے علی نہیں ملتے اسے خدا نہیں ملتا۔ سبحان اللہ۔